قدر فهدى بعدما خلق وسوى كل الورى والصلاة والسلام على من به كل شيء هدى ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أمرا وحكما في الورى ونشهد أن سيدنا وسندنا وإمامنا مستند جميع الخلق عند الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا أمسكنا عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين جناب صاحب صدر گرامی قدر اور حاضرین محفل و مسجد سامعین مخاطبین بزرگوں اور بھائیوں محض مخلص مسلم دوستو السلام علیکم ہر چھوٹا یا بڑا انسان کوئی بھی ایسا نہیں جس تو کوئی نہ کوئی غلطی خطا یا گناہ سرزد نہ ہوندا ہوئے دو چیزاں انسان دی طبیعت اور خمیر وچ اللہ پاک نے رکھیاں رکھی
ایک چیز تو ہے غم اور فکر دا لگ جانا، دوسری چیز ہے بھول چوک اور گناہ تے خطا دا ہو جانا۔ دو چیزاں یا دو ایٹم یا پوائنٹ یا نکتے اللہ پاک نے ہر چھوٹے بڑے انسان دی تینت، طبیعت، ماہیت اور جبلت وچ رکھے۔ جو شخص یہ دعویٰ کرے یا کسے شخص دے بارے دے اندر اے سننے وچ آئے کہ او ایک ایسا انسان ہے جس نو ساری زندگی وچ کدے غم یا فکر نہیں لاحق ہویا، یا او کدے اپنے دین و دنیا دے کاروبار دے اندر بھلیا نہیں، خطا نہیں واقع ہوئی، ناممکن ایسی بات کر کے در حقیقت او بندہ اے آکھ رہا ہے کہ او انسان انسان ہی نہیں، بندے دا پتر بھی نہیں، کیونکہ جو انسان ہے اس دا جدوں خاکہ کھچیا ہے اللہ پاک نے، اس دے نقشے اور خاکے وچ اے دو چیزاں رکھ دیتی کہ اے غلطی بھی کرے گا، اسنو فکر تے ہم تے روگ تے غم بھی کسے نہ کسے معاملے چ ضرور لگے۔ دری دنیا کسے بے غم نہ باشد، اگر باشد بنی آدم نہ باشد۔ دنیا دے اندر اگر کوئی بے غم ہے تو بندے دا پتر نہیں۔ آدم علیہ السلام دی نسل وچوں ہون والا مرد یا عورت انہ دو نقطیاں تو خالی نہیں رہ سکتا۔ اس واسطے سب تو پہلے غلطی دا امکان صادر ہویا ہے، پھر وقوع آیا ہے تو ابل بشر آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام کو غلطی ہوئی۔ اس واسطے اللہ پاک نے غلطی ہون دیتی تاکہ تمام اولاد آدم علیہ السلام نو پتہ ہوئے کہ جو آدم ہے اس کو غلطی ضرور ہو سکتی ہے۔ تو جی کوئی دعویٰ کرے کہ میرے کو غلطی نہیں ہو سکتی تو بے شک دعویٰ کرے، مگر آدم دا پتر نہ رہا سی۔ بندے دا پتر یا بندے دا بیج جو ہے اس دے اندر دو خامیاں تے کمیاں کمزوریاں اللہ پاک نے ضرور رکھی ہیں، چاہے وہ پیغمبر ہے، چاہے امتی ہے، چھوٹا ہے یا بڑا ہے۔ اس واسطے ضرورت اس بات دی ہے کہ جدوں انسان دے خمیر دے اندر انسان دی طبیعت وچ اللہ پاک نے خطا اور گناہ دا مادہ رکھ دیتا ہے تو پھر کیا کوئی ایسا تدارک ہو سکتا ہے کہ اس انسان نو اللہ پاک گناہ کو نو معصوم بنا دے؟ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ پاک نے بھیجے ہی سپیشل اسے واسطے کہ اے میرے پیغمبر، ہر چھوٹا بڑا انسان چونکہ غلط کاری خطا کاری دا پتلا ہے،
خطا اور غلطی اور گناہ تو ہر انسان تو ہر لحاظ نال ہونا ہے، مگر میں ایسی تجویز کیتی ہے میرے پیغمبر، او تجویز تینوں دے کے میں بھیج رہا ہوں، اگر او تجویز اختیار کر لوے انسان تو دن قیامت دے میرے دربار اچ آئے گا تو گناہ کولو انجے معصوم ہو کے آسی جی میں اج اپنی ماں دے پیٹ وچوں باہر آیا۔ کوئی گناہ کوئی خطا اس دے نامہ اعمال وچ میں رہن نہیں دیاں گا، بے شک ساری زندگی غلطیاں ہوندیاں رہن اس کولو، تو تے انکار کرے تو بھی غلطیاں ہونیاں اس کولو، اقرار کرے تو بھی کرے گا، البتہ ایسی تجویز ایسا گر ایسا قانون میں دس دیواں اے میرے پیغمبر، اگر کوئی بھی انسان چھوٹا یا بڑا اس گر تے اس قانون نو اپنے وجود تے استعمال کرے تو تمام روئے زمین دے اتے اس دے گناہ پھیلائے جاویں، ساری زمین کجی ونجے اس دے گناہ نال، اتنے گناہ ہوئے۔ میں نو اپنے اللہ پاک ہون دی قسم ہے یغفر اللہ لہو، اس دے پلے میں ایک چونٹی تے کیڑی دے سر جتنا گناہ بھی باقی نہ رہا دیاں گا۔ گناہ کرے سی صحیح مگر وہ گناہ اسنو پھیٹ نہ مار سکے، اس دی ترقی اور اس دی بلندی وچ حائل نہ ہو سکے۔ بڑی خوشی دا مقام ہویا، حتیٰ کہ ایک حدیث وچ ہے رسول عربی صلی اللہ تعالی علیہ وسلم فرما دین، اللہ پاک نے اعلان کیتا ہے لو لم تزنبو لذهب اللہ بکم ولجاء بخلق آخر، میرے پیغمبر اگر اے جتنی مخلوق انسانی میں پیدا کیتی ہے اگر اے سارے ایک چا کرن کہ ایسا بالکل کوئی گناہ نہیں کرنا، سارے دے سارے پھوڑی ولیٹ پاک باز نیک متقی پرہیزگار بن ونجن، ایک وی گناہ کرن والا انہاں دے اندر نہ رہے، لذہب اللہ بکو۔ اگر انج انسان ہو جاوے تے میں خدا اس نو پسند بولو نہیں کردا، انہاں سارے نو ہلاک کر دسا۔ ایک ایسی قوم اور پیدا کر کے لایا ہوں گا جنہاں کولو غلطیاں بھی ہوندیاں رہن تے میں تھو معافی بھی مگ دے رہن، او معافیاں غلطیاں کر دے کر دے معافیاں مگ دے نہ تھکن میں دیندہ نہ تھکا، انج کام چلنا ہے میرا، کائنات دا نظام انج آباد راسی کہ بالکل متقی تے پار سات پرہیزگار ساری دنیا بن جاوے، کوئی خطا کار تے غلط رو آدمی نہ رہے، ایسی مخلوق میں نو پسند نہیں۔ کیوں جی میں قہار و جبار ہاں تو ستار و غفار بھی، معلوم ہوتا ہے اللہ پاک نے محمد رسول اللہ نو بھیجے ہی اس واسطے ہے تاکہ انسان دے پلے کوئی گناہ رہے نہیں، کرے تو صحیح گناہ پر گناہ دوتے چڑے نہیں۔ اس واسطے او چند قانون ذمے لائے اللہ پاک نے قرآن مقدس وچ، جتنا بھی گناہگار شدید ترین بدکار آدمی
اندازہ لگاؤ، چھوٹے گناہ بھی ہوندے نے، بڑے گناہ بھی ہوندے نے. بالکل قلیل قلیل صغیر بلکہ اصغر، چھوٹے تو چھوٹا گناہ. یہ ہے کہ ایک آدمی اپنے خیال جا رہا ہے، کنڈا اس کے ہاتھ چ آ گیا ہے، اس نے رستے دے پھینک دیتا جا، یا گندگی سٹ دیتی. خیال کیتس کہ تو فلانا انا آدمی، تو نابینا آدمی گزر سی، تماشا وکساں جلے دے پیر چ لگ گیا ہے کنڈا، یا پیروں ننگا بندہ اتو گزرے گا، میں تماشا ویکھاں گا کہ گندگی وہ پیر نال لگ جائے گی. یہ ادنا تو ادنا گناہ ہے جس دے بارے چ اللہ دے پاک پیغمبر فرمایا ہے، ایسی حرکت کرن والے انسان نو دن قیامت دے اللہ پاک ایسی بان اگو بہشت دے لگا دے سی کہ اس نو بہشت دی دیوار دیکھن دی وی اللہ گنجائش نہیں دے رہی. بڑے تو بڑا گناہ بھی ہے. نبی علیہ السلام فرماتے ہیں، قرآن مقدس نے بھی تائید کی تھی، رسول کریم ہی فرما دیتا ہے، من قتل مسلما بغیر حق، جڑا کسے مسلمان نو نہ حق قتل کر دے وہ چھوٹا گناہ ہے، یہ بڑا گناہ ہے. من قتل مسلما بغیر حق، جڑا کسے بھی مسلمان نو بغیر حق دے، نہ حق ظلمن، بے جرم بے قصور اس نو قتل کر دے وے، کیا سزا ہے؟ رسول کریم فرما دین، فإنی عند اللہ خصیم یوم القیامہ، مینو اللہ دی قسم ہے دہاڑے قیامت دے اس مظلوم دا والی تے وارث میں بن کے اللہ دی عدالت وچ مقدمہ دائر کراں. ہر جڑے خنزیر دے اُتے جس سور دے جڑا اپنے آپ نو انسان کہلاوے، جس دے خلاف اللہ دی عدالت وچ مقدمہ محمد کرے، ایمان نال دسو تے چھٹن دی کوئی تجویز ہے؟ اور دنیا چ ہو رہے ہیں چھوٹے گناہ بھی اور بڑے گناہ بھی. سر یوم الظالم علی المظلوم، سر یوم المظلوم علی الظالم اشد من یوم الظالم علی المظلوم. ظالم جس دن مظلوم تے ظلم کردا ہے اس دن اسنوں نہ دیکھو، کیونکہ ظلم کرن دے بعد تو اس دی بندیاں علی شکل بھی نہیں رہندی، چھتے کتے آر ہوندی اکھی ہوندی. جس دن ظالم مظلوم تے ظلم کر رہا ہے اس دن اسنو نہ دیکھو، دیکھو اس دن جدو مظلوم ہو دیکھو لوں اللہ دے دربار چ بدلہ لینا، کیوں دا کہ حشر ہوندا ہے. بہرحال اتنے بڑے گناہگار عیاش بدکار تے ظالم نو جڑا اللہ دے دربار دے اندر خنزیر کولوں حیوان کولوں بھی بدتر ہے، دنیا دے نظام وچ اللہ پاک اس نو بھی برداشت کردا ہے. چلو جنگل دا خنزیر ٹکر کھا کے جی رہا ہے، چلو اے اتراواں دے شہر دا خنزیر ہو گیا، اے ملتان دا ہو گیا، اے سرگوتھے دا ہو گیا، او حیواناں وچوں خنزیر ہے، انساناں وچوں خنزیر. سمجھ آتی پی یہ گل؟ چھوٹے تو لا کے بڑے گناہ تک، بہرحال انسان دی طبیعت تے خمیر وچ ہے، مگر اللہ پاک نے تجویز یہ کیتی ہے، ایسے گر تے قانون دسے کہ انسان غلطی کرن دے بعد غلطی تو غلطی، غلطی تو غلطی، غلطی تو غلطی، لنگوٹا کس کے غلطی نہ کرن دا عادی ہو جائے، بلکہ غلطی کرے کرن دے بعد پچھتاوے، نادم تے شرم سار ہووے، اللہ دے دربار وچ ذلیل ہو کے آوے، تا
تو اس نے یہ ہو جائے گو قانون ملن وہ استعمال کرے اللہ پاک گناہ کو لو معصوم بنا دے. ورنہ ہور کوئی تجویز نہیں اللہ پاک دے دربار چ بندے دے چھٹن دی, کیونکہ اس دی طبیعت وچ گناہ دا مادہ رکھیا. غلطی نہ کرے تو زندگی نہیں گزار سکدا, غم اس دے دل نوں نہ لگے تو بھی زندگی, تے قانون بھی ہے. مغموم آدمی چاہتا ہے مینو خوشی نصیب, مگر خوشی دی قدر دا پتہ تا لگدا ہے جے پہلے غم نصیب ہو. بسا اوقات بندیاں دی خوشی دے ٹائم تے صحت بگڑ جاندی ہے, تے جے غم آوے تے صحت ٹھیک ہو جاندی. ایو قانون اللہ پاک نے رکھیا ہے کہ انسان من حیث انسان اگر غلطی کر بھی نہ سکے تو انسان نہیں, پھر وہ مرتبہ تے درجہ اس رو نصیب نہیں ہو سکتا جڑا غلطی کر کے اللہ کولو معافی منگن والے دا درجہ ہو. تقریباً 111 قانون اللہ پاک نے قرآن مقدس میں بیان کیتے, جنہیں جو ایک قانون میں آج پیش کرنا ہے. اللہ رب العزت بیان کرنے دی توفیق عطا فرمائے, پھر تانو مینو تمام سامعین حضرات و خواتین نو عمل کر سکنے دی توفیق عطا فرمائے. سب تو اعلی اور سب تو اول تے آقد تے مؤقت تے مؤسس طریقہ تے قانون, جس نال انسان نو پتہ ہی نہیں لگدا وہ غلطی کیتی جاندا ہے, اللہ پاک تو رحمت دے میڑے پھر ہی آندا ہے. اللہ پاک فرما دین سوکھے تو سوکھا قانون آسان تو آسان. وہ اے ہے کہ جڑا مشرک ہے, کون میرے نال تے اس نو اے ایماندارو اگے بھی کوئی نہیں امید. مشرک ہوندا ہی وہ نے جس نو خدا نال امید. بولو پیر تے پیغمبر تے موئے تے جیندے تے پیر دی ڈھگی تے پیر دی جھگی تے پیر دے کان تے پیر دے دربار تے مندر تے لہر تے قہر تے تہر تے سورج تے چن تے ایک ایک ذرے نال امید ہوندی ہے مشرک نو, مگر ایک اللہ نال نہیں ہوندی. اللہ فرماندا ہے اے تے جان دیو نا موئدو ایماندارو گناہگارو کہ مشرک نو میرے اتے امید جنہیں میرے کولوں مایوس ہو چکا ہے مشرک, انہیں سواد تا ہے کہ تواڈے کولوں ہی مایوس ہو جائے, تواڈے کولوں ہی بس مشرک نو مایوس اپنے کولوں تساں کیتی آؤ میتھوں منگ دے تساں نہ تھکو دے دا میں نہیں. تواڈے نال جتنیاں آسائیں نہ لگی ہوئی ہیں مشرک نو یا لگن دا خطرہ ہے. گل سمجھ آتی پی نے, چکاٹ تو نکل سے نے اور مسئلہ آج اتفاقی گیا. پرسا انشاءاللہ میں قرآن باہر نکلا تو میری جب کٹ لگی, قرآن دے بغیر کم بڑھتا ہی نہیں نا. القرآن حجت لک او علیک او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرما دے ایو قرآن ہے جڑا تیرے سر تے دہاڑے قیامت دے تاج رکھائی سی, تے ایو قرآن ہے جے کوک پہ اللہ دے دربار وچ تلے ترا پھرے سی, و تیرے چھٹکارے دی تے نجات دا کوئی ذریعہ باقی نہیں رہا. اللہ پاک فرماندا ہے
فرماندا ہے اے قبر چٹ جیڑا ہے پیر پرست مشرک تواڈے اتراواں وچ تے خیر ہے کوئی نہ نا جیڑا مشرک ہے اے میتھو تو اگے ہی نا امید ہو چکا ہے میرے اتے اس نو آس پر اے موعدو تواڈے نال ہی کچھ آس اس نو ہے اللہ فرماندا ہے میں آپ تانوں گن کے سنائی تھا جڑیاں جڑیاں مشرک نو تواڈے نال کی ہوندیاں نے آساں تے امیداں مینو جان کے میرے کولو مایوس ہو گیا ہے تسا جان کے اس نو اپنے کولو مایوس کر جیڑا میرے کولو مایوس ہو گیا ہے وہ میرے مومن کولو بھی مایوس ہونا چاہیدا ہے جلے تہاڈا میرا ایک کردار رل گیا تہاڈا میرا کھاتا ہکو ہو گیا جدہ میرے کولو مایوس تے تہاڈے کولو یہ مایوس پھر میں خدا نو شرم آندی ہے جو تہاڈے اُتے گناہ باقی رہن دیواں نا نا باوے ہمالیہ پہاڑ تو وڈیا ٹھگ ہویا گناہ دا تے میں معاف کریندا کدے تھکا نہیں کرو مایوس مشرک نو کرے سو کہ آپ ہو بھائی سو خدا کو لو جس دن تسا مشرک نو مایوس کرنا شروع کر دیتا تے مشرک دیاں تنیاں تھوڑیاں تھوڑیاں ڈھلیاں ہوویں لگ گئیاں کنجکے چھکیویں لگ گئے کھچاں جڑیاں نو چھک کے نہ رکھیں لگا ڈھلے ڈھلے پیر سٹن لگا اپنے گھر چ بیٹھ کے آکے یار ہے تے غریب آدمی پر اس دوتے ساڈا کوئی داؤ پیچ انج نہیں چلدا جویں پتھر تے جلم جلے تیرے کولو مایوس ہون پے گیا او بندے اس دن میں اتو اعلان کرے سا الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام تہاڈا دین اج مکمل ہے موحدو جے توڑی مشرک مایوس نہ ہویا او توڑی تسی کراڑی را سو مسلمان نے پکے ہو سکتے ہر چھوٹے بڑے گناہ دے معاف کراون دا ذریعہ ہے تو اے ہے جڑا میرے کولو مایوس ہو گیا ہے او تواڈے کولو وی مایوس ہو جائے گل سمجھ آندی پئی نہیں ہن رل مل کے کرنا ہی نہیں مایوس تے توفیق کدی ہونی ہے اللہ پاک دی حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ ایماندارو مشرک میرے کولو تا مایوس ہے مگر دی آس لگی ہوئی ہے مخلوق نال کچھ مویا نال تے کچھ جیندیاں نال جیندیاں وچوں کچھ اپنیاں نال تے کچھ تہاڈے نال ساری دی ساریاں آساں مشرک دیاں ختم کر دیو جو بھاویں اپنے گھر چ بیٹھا ہوئے تہاڈا نام وی کوئی چاہے تا برداشت بولو آکھے چھوڑو یار اوہدا تا نام ہی نہ لیو ایڈا کمو دھرے جو اکا آکھے کھینے چے آندہ ہی نہیں اپنیاں غیر اللہ دیاں سوراں پکاراں دے نتیجے دے اندر او اللہ نو چھڈ کے پیراں فقیراں پیغمبراں دے راضی کرن واسطے انہاں دے اُتے آساں لا کے بکرے کریندا ہے چھترے کریندا ہے رجبیاں کریندا ہے کوئی جانور ذبح کریندا ہے امید اس نو غیر اللہ نال تا اے ہے جو اللہ دے پیارے راضی ہو ویسن
میرے محال چ برکت سی ایک چھترا دیویے چا تے پورے دا پورا کھلواڑا سانو نصیب سی غیر دے ناں تے جدہ کردا ہے پھر اس نو امید ہوندی ہے میرے گواڈو ہے تا پیرا دا منکر پر اے عرس دی تھالی بھر کے چاولاں دی او دے گھر بھیج دیو بننے سواندری اے اواڈھی گواڈھی اے پڑوس دے قرب و جوار دے کدھ نال کدھ سانجھیے میاں انہاں دے گھر وی دیو چا ادو میرے کولو مایوس ہو کے غیراں نال امید لائی اس انہاں دے ناں دے بکرے چھترے کھو کے وت تینوں دیون دی تیرے نال کھاون دی امید لائی کھلوتا ہے کہ آدھا جناب اے لائے لاؤ رنگ برنگے چاول پکے ہوئے گوشت دمبے دا بکرے دا مولوی جی یو لائے لاؤ مولوی صاحب نو اللہ دا متا موئی چوں سلے پانی کھلا سٹے بیٹ بیٹ ویکھے گوشت در سوچے سی جو اللہ فرمایا ماں غیر اللہ سوچ اچ نہ پائے ونجو مومنا ان سمجھے جی سور تیرے واسطے کھاونا مت ویکھ کے تیرے منہ چو پانی دی لپ ڈہ پوے نمانی اکھی ویکھے تھرا تھرا کیا کہ نہیں یار میں تو نہیں لیندا جے توڑی رکھا جواب نہ دیسے تینوں دے لے تا غیر اللہ دے نیاز دی چیز اپنے ہتھے کتے نو وی نہ پیا پائے نہیں تا مجرم بن سے کتے نو وی نہ پیا پائے کیوں بات مقام تے کتا جڑے کم کر کے تینوں فائدہ دے سکدا ہے او مشرک کولو وی نہیں ہو سکدے کئی سمجھ آندی پئی نے ہاں ہاں دیکھو نا کہ جی بھوک لگی آئی تے مڑ دودھ تیار وی دہائی کول شریف آن تیجا چالی آئی حضرت پیر دا لنگر آئی بابے دھنتال شاہ دا دربار آئی کیڑے تیرے پیو دا دربار آئی فلانے دا آئی اتھے گیا ہے جی مڑ انہاں مجبور چکیتا ہے تے کمال ہے جی مڑ اساڈا تے روزہ وی آئی انہاں روزہ ہی توڑا یا اللہ لعنت تے ہور خود ایک حسن دی گل ہے چھوڑا ویدا ہے دو دوے ساتھی تیری ویکھدا ہے کیویں یار مجبوری ہے کچھ کھا نہ لواں وعدہ بے وقوفا او یار ہن کھا لواں تے توبہ چ کرے سا ماگڑ سرگانا ایک مشہور ہے اتھے کہا میاں جان محمد چوڑے جان دے چوڑے اے حرام خور درنگے شنگے پٹ کے کھاون والے تو چوڑیاں نو اس کیتا مسلمان کلمہ پڑھایا ہے تڑی ایسی تیسی کیتی انہاں آکھیا جی پڑھا مخا تھوڑی سردار صاحب جی میں آکھیا سا تو انجے اسلام قبول کرے نے تو سا کیا کھو لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھا کے ہو سکتا بھج جاؤ تے ہن اگے تے نہیں کرنا ہن تساں توبہ طائب ہو گئے رستے چاندے پہن رستے تازی تازی کہیں دی مجھ موئی تو اٹھائیں گھیل کے پھٹ گئے میاں صاحب ناراض نہ تھی
مسلمان نے نہیں کیتا اکھے وہ ہن کھا پھر دے وقت چتھی سان بڑا ویلا پہ وقت چتھی سان اے بیچارہ جتھے ویکھے نا بھئی امام پاکاں دی چھبیل لگی کھلوتی ہے حضرت صاحب ہوراں دے کنڈے پکے کھلوتے ہیں اے نیاز ہے اے محرم دے اے رجب دے اے ماہ رمضان دے وچ اس نہیں پوچھنا بیچارے پاک دامن نے جو اے کس ارادے واسطے کیتا سو کس نہیں اللہ پاک فرماندا ہے مشرک نو مایوس کر مایوس دا مطلب اے جے تئی در چاہ کے لایا وے او تے پرتا تے منہ تے مار اپنے ہوش حواس نال کتے نو نہ پیا گھتے نتا خدا بندے قدوس جواب طلبی کرے سیا جیڑی چیز تیرے اوتے کھاونا حرام آئی تو وہ کتے نو کیوں ہوتی اللہ ما احل لغیر اللہ بے فمن اضطر فی مخمصۃ غیر متجانف الاسم فإن اللہ غفور رحیم او بندہ یہ تو ایہو جائے مقام تے پہنچ گئے جتھے کھاون نو تینوں کوئی چیز نہیں ملدی تینوں خطرہ پائے گیا ہے کہ میں ہن مرداں بھوک تو جد نکل دی پئی ہے تے تیرے اگو سور دا گوشت آ گیا ہے سور ہے تا بڑا حرام مگر تیری جد پئی ویندی ہے جان بچاون کیتے سور دا گوشت کھا لویں پر غیر اللہ دے نا دی چیز کھاون دی اجازت زندگی بچاون جو اللہ سائیاں وال سور وی تا حرام ہے اللہ فرماندا ان اللہ غفور رحیم میں معاف آپ کر چھڑے سا میرے آنکھے تو لگدا چل تے جے کوئی خطا بھی ہوندی گئی تا معافی دا میں اعلان کر ایندے کرے سونا کان تے اٹ وٹ کڈ کے کھادا کر سمجھیا اللہ اللہ لکھ دروت پڑھن والے جڑے مارک آدھے نا لکھ دروت اتنے پڑھیں جی تے شبی نے پڑھن والے انہاں دے تے دو دانے اتنے اٹھارہ آنے حلال ٹکر ہوندا ہے کھان دوے تے واتی سولہ آنے تھوڑی پہنچ دے اے اٹھارہ آنے حلال کار اللہ جتھے بھی غیر اللہ دے نال امید دی خاطر کچھ بھی پکا ہے ما احل لغیر اللہ بہی دی حکم دے اندر داخل ہو قطن کوئی گنجائش نہ رہی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کسے آ کے تھوڑا جہا دودھ دیتا جناب بڑے دنوں دے بھکھے ہو تساں دو گھٹیاں صرف ہوئیاں انہاں پی لیا یا پی کے پیچھا ہٹن تے انہاں آکھیا جی باقی اے سانوں پتہ کوئی نہیں اے اس پوری تحقیق نہیں بھئی یہ کیسا دودھ انہاں آکھیا تانوں پوری تحقیق نہیں نو دن تے نو راتی دے بھکھے ابو بکر صدیق دو چلو تے دو سپیاں دو گھٹیاں دودھ دیاں صرف ایہو کچھ پتہ لگا ہے جو سانوں دی تحقیق نہیں انگل مارنے شروع کر دیتے ہیں مائی صاحب آدھیے عائشہ صدیقہ میں دیکھ رہی ہوں بس آئیں در انہیں ملوم ہوندہ کلے جا باہر آدھا آندھرہ باہر نکل دی میں عرض کیتا ابا سائی تو اڈے تے سچ قصور کوئی نہیں صدیق اکبر فرما دے بیٹی اگر قصور میرا کوئی نہیں جی اے مشکوک چیز میرے اندر رہ ونجے تو ول میرے ایمان دا نور بھی کوئی نہیں
ਸਾਰੀਆਂ ਅੰਤਲੀਆਂ ਤੇ ਕਲੇਜਾ ਬਾਹਰ ਨਿਕਲ ਆਵੇ। ਜੇ ਤੁੜੀ ਇਹ ਸਰਰਾ ਬਾਹਰ ਨਾ ਨਿਕਲ ਸੀ, ਮੇਰੇ ਵਜੂਦ ਵਿੱਚ ਸਕੂਨ ਤੇ ਚੈਨ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਅੱਛਾ, ਇਹ ਤਾਂ ਗੈਰ ਉਹਨਾਂ ਦੀ ਹੋਈ, ਸ਼ਾਦੀਆਂ ਦੇ ਟੁੱਕਰ ਦੀ ਹੁਣ ਗੱਲ ਕਰ। ماشاء اللہ، جے کوئی شخص اللہ دی رضا نال شادی دے اُتے روٹی پکائے کھانا، اکثر لوگ ریاکار ہوندے، طاقت نہ ہوئے تاہیں برادری دے نمود دی خاطر ادھار چاہ کے، اٹیپ کر کے، قرضے لائے کے اس قسم دیاں چیزاں او پکان دین، تاکہ آون والا کے بھائی پھٹیاں بھن کے رکھ دے۔ بھائیو، اے غذا مومن آدمی دے ایمان تے ضرور سٹ مرے دی۔ سمجھ آتی پی نے؟ ہاں، ہوں جلدی سمجھ نہ آتے۔ بہرحال دس تا میں چھوڑا نا، اگا مننا نہ مننا ہو تو پیچھے دی گل ہے، یہ تو لکھے اس نے دیہڑے قیامت دے۔ کوئی فرد ہوے لکھاں یا ہزاراں چوں جڑا اللہ دی رضا واسطے ریاکاری جس دے وچ نہ ہوئے، ورنہ اکثر شادیاں دے کھانے تے مرنیاں دے کھانے اس وچ ریاکاری ہوندی ہے۔ لوگوں چ طاقت نہیں ہوندی، وسعت نہیں ہوندی، ادھار چاہ کے، قرض چاہ کے آون والے مہماناں نوں وکھاون دی خاطر صرف مہمان دی خدمت کرنا مقصود ہوئے تے او ہر لحاظ نال حلال ہے، بلکہ مہمان دی خدمت کرنا ثواب بھی ہے۔ جی وچ دکھاوا تے ریاکاری آ گئی تے رسول کریم اج تو 1400 سال پہلے آ فرما چکے ہیں کہ میری امت وچ مینوں خطرہ ہے، لکے ہوئے شرک تے چھوٹے شرک دے پیدے ہون۔ الشرک اخفا من دبیب النملۃ فی لیلۃ السودا علی صخرۃ السودا، جنہیں کالے رنگ دی چونٹی کالے پتھر دے اوتے کالی اندھیری رات دے اندر تردی ویندی ہوئے، جنہیں اس دے پیراں دے کھسکاٹ دا پتہ نہیں لگدا، انہیں ریاکاری والا شرک میری امت وچ انج پھیل سی کہ وہ دی ٹور دا ہی پتہ کسے نہ لگدا۔ اللہ دیہاڑے قیامت دے، ایک بندے نماز پڑھی، نماز پڑھ کے پڑھدا ہی پیا تے نال کہانیاں کر کے آیا ہے، مولانا شیخ القرآن، شیخ التفسیر، ایٹم بم، ہاں جی 145 پاور ہاؤس دا جنا مولانا محمد امین مدظ اللہ علی مفسر قرآن، یہ ویدھا بیٹھا میرے سجدیاں دے رہی تے رکوعاں دے رہی، یہ بھی خیال تک کرے سی بھائی واقعی آدمی کو بڑا متقی تھا کہ نماز پڑھ کے گیا ہے، ویکھن والا پیغمبر بھی آکھ رہا ہے کہ رکوع سجدہ ٹھیک کر رہا ہے، مگر اتنا چھپے یا شرک کر رہا ہے جنہیں چیونٹی دے پیراں دی آہٹ دا کسے نہیں پتہ لگا سوا اللہ دے، انہیں اس مشرک بے ایمان نمازی دے شرک دا بھی پتہ سوا اللہ دے۔ دن قیامت دے ویسی اللہ پاک نو آکھسی میں نماز پڑھی، اللہ فرماسی میں نو خدا ہون دی قسم ہے تو میری کائی نہیں پڑھی، ون جی نو وکھا کے پڑھدا رہا ہے اس کو ون تے ثواب لایا، نہ میں پھر تیری نیکی آئی تے نہ میرے کول ثواب ہے۔ معمولی کیس نہیں، مشرک دا کام ہے غیر نو وکھاونا تے غیر نال امید لاونا۔ مومن آدمی جو کچھ کرتا ہے وکھائندا ہے کہیں نو تے راضی کرتا ہے کہیں نو، اس دا مقصد ہور کوئی۔ اللہ فرماندا تیرا میرا معاملہ تے ہے ہی الگ کملیا، تیرے ذمے تے میں اے لایا ہے کہ تو جویں مشرک میرے کولوں مایوس ہو گیا ہے، انے تو وی اس نو مایوس کر اپنے کولوں، توڑے دوہاں تھوکاں کولوں تے مایوس ہو کے رہے نا، اے گل نہیں ٹھکدی کہ میرے کولوں مایوس ہوے تے تیرے نال آساں لگیا رہے نا اس دیاں، نا نا تیرا میرا کھاتا اکو ہوے تاکہ تو معافیاں منگدا نہ تھک تے میں گناہ دی معافی دیندا نہ تھک۔ تیرا تے اس دا کھاتا اکو بن جاوے تو پھر تیرے ایمان قبول کیتے دا فائدہ کیا؟ بازے لوگ جاوے نا کسی جگہ تے مہمان، پھر سوچ دے جل رات نو سمجھ لگا نا، سوچیا ہونا کہ اے مہمان نواز تے میزبان اکسی،
کہ سمجھے سی بھائی یہ کوئی تہجد ہی پڑھ لے کہ نہیں پڑھ لے، کیونکہ اس کا گھر لگا وجنا ہے، اس تو کیا پوچھ سی بھائی مسلح تے لوٹا ہی تھائیں چا رکھے آئے، کہ مطلب بھائی یہ پتہ لگ گئے بھائی بڑا کوئی تہجد ہی سو، یہ تو تہجد پڑھ دا نہ اس پڑھنی صرف اس تیتو لیندا پیا جو ایو کچھ گھر ون کے آکھے تے ایو کچھ سمجھ کے ونجے کہ واقعی ہو جائے مہمان اللہ کرے انشاءاللہ نت پیا ہائے جی ساڈی چلو اس دھوئے دے وچ جتھے وقت لگدے کتا ہی نہیں وڑدا، یہ اج تہجد پہ پڑھی ہندی ہے، ایمان نال دسو دن قیامت دے بندہ کہ ونج خدا نو آکھے جی میں تیری تہجد پڑھدا رہا، بھی غیر نال امید یا غیر نال دکھاوا لگ گیا اللہ فرماندا ہے اس تے میرا سانگا تے رشتہ جوڑ قطن نہیں سکتا، ان اللہ غفور اپنے کولوں مایوس کر شرک روندا ودا رہے ونے تیرے کپڑے تے وی کئی چھٹ نہ پوے شرک دی، مشرک نال ایہو جیا برتاؤ رکھو مینوں منن والے بندے کہ مشرک جنے میرے کولوں مایوس ہو گیا ہے انہیں سارے ذرے ذرے کائنات دے اندر اس نو آساں پر کم از کم میرے منن والے موحد نال تے اس نو آس، مشرک نو اے وی آس ہوندی اے اونج تے میرے کول نہیں ولیندا، توجہ ہی نہیں اونج تے میرے کول نہیں ولیندا اینو میں رشتہ چھ دیواں کی کرے جے، توجہ ہے جلے رشتہ دے ساں تے وچ گھسن دی کچھ نہ کچھ، اللہ فرماندا لا تنکہ المشرکات او واسطہ ہی میری ذات دا مومنا مشرک دی امید اپنے کولوں نہ لگن دے، جی ایو جی ویسے یا مردار دی تیرے ستھرے بھاندے نو یا کے سنگھی اس جا تا کتے تو بھی زیادہ پلیت کر دے سی، لا تنکہ المشرکین، لا تنکہ المشرکین نہ مشرک تو لوے نہ مشرک نو، بولو جے تو لیا مشرک تو یا دتا مشرک نو جیہا تو کافر جیہا او کافر، او مشرک ان دا پیچ مرین دائی کیویں اپنے علی وس پا کے دیواں تاکہ ادھ وچ غیرت دا بوٹا ٹپری ونے اپنے علیاں بیماریاں تے در بھیجن دی کوشش کرے سیا، کیویں نہ کیویں تیرے وچ گھسڑن دی کوشش کرے سیا، میں تینوں اپنی ذات دا واسطہ دے کے آدھا پیا اے میرے منن والے آ، لا تن کے المشرکین مشرکاں نو نہ دیوے نہ مشرکاں کولوں، ایہن وی لُدھے کین لُدھے لُدھیاں پد چ رلن لُدھیاں تے لُدھے رلن جڑے طیب تے پاک ان مومن موحد بندے او بھاوے مردن تے بھاوے عورتاں ایو جے خبیثاں دے نیڑے وی قطن نہیں لگ سکے، حر مزال کال المؤمنین مومنا تے حرام کر دیتا ہے، ٹھیک ہے نا، لسیتا ہے مشرک اونج تے یار ہے سٹیج دتے احمد سعید سٹیج دتے آندا تے او فتوی تو فتوا آیت تو آیت ہور کوئی نہیں تے کیویں اس نو چھوڑ دے آئے جا، اللہ فرماندا ہے
والا آمتن مؤمنتن خیر من مشرکا. کالے رنگ دی بھی ہوئی لونڈی بھی ہوئی چچری ہوئی شکل دی کوجیے تے ایمان والی عورت خیر من مشرکا. چودوی دے چن تو بھی زیادہ بکھن والی ہوئے مگر ہوئے اندر دی ترقی ہوئی مشرکا. اے اس نیک مومنہ دے پیشاب دا مقابلہ ہی نہیں ہو کر سکتی. کوئی سمجھ آدھی پہ قرآن تے ایمان رکھنا وڈا ہو تے جی مومن خدا نال وعدہ چ کرے تے اس جیا سوکھا مسئلہ ہور. اللہ جاندا سارے کھپانے تو جی چھوٹا ہوئی میاں ہور تیرے نال دا کھیڈ سی آ مشرکو بندیا. اے اکسی یار رل وسیب دیا ہے اواٹ گواٹ دیا ہے مولانا صاحب اساں ہکے وستی دیا ہے او یہ جنازہ کا پروچا سلابتا مر گیا. کون مر گیا؟ او متلی مر گیا ہے, وحیدو مر گیا ہے, ٹیٹو مر گیا ہے, پیدو خان مر گیا ہے. اللہ پاک فرما دا ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا. اے میرے پاک پیغمبر, اے مشرک, اللہ نال امید نہیں رکھن والا غیر دے نال امید رکھدا ہے. کئی دے نال بولو اللہ نال امید کوئی نہیں. جتنا سڈے پیاد ہے انہیں کچھ بھی نہیں دیندا مگر مردے نال امید اس. آدھے ون کے آنا سلام علیکم, اگوں او آدھے والیکم سلام. یہ لفظ بھی آکھے چا حضرت صاحب جڑا قبر چ پیا ہے تائی مینو ستے خیری ہو گئی. کیوں؟ او جو اکسی والیکم سلام والے پورے دا پورا ٹبر تیرا انہاں تے سلامتی ہوے. انہاں تے میں سلامتیاں اللہ تو منگا کھلا تا مینو کچھ بھی نہیں دیندا. مینو میں جتنیاں منتاں کراں اللہم انت سلام و منک سلام تبارکتا یا زل جلال والاکرام. میں جتنیاں سلامتیاں منگا اللہ کو لو مینو کچھ بھی نہیں دے دیاں. تے جی ونیا حضرت صاحب دی مزار تے ون کے آکا سلام علیکم اگوں تھرا کے جواب دے وعلیکم سلام. اے جڑا دل سلام تیرے اتے اللہ دی طرفوں خیر مہر ہوئے. میں جتنیاں خیرات مہرا منگا مینو تو دو دیندا نہیں تے جے اے بزرگ قبر چوں میرے سلام دا جواب ہی دے چاہتا تتی وا مینو لگ دی نہیں. اللہ پاک فرما دے میرے کو بے امیدی خدا سے تجھ کو نا امیدی بتوں سے تجھ کو امیدیں. مجھے بتا تو صحیح اور کافری کیا ہے. اللہ پاک نال امیداں تینوں کوئی نہیں مردے نال امیداں لگیاں نہیں. جے توں بھی کافر نہیں تو ول کدوں خرید کرنے پمدن ہور کافر. کوئی سمجھ لگدی نہیں؟ یہ خیال جو تساں کر کے وجو جو حضرت صاحب اور نقصان السلام علیکم تے ابو کے دے سن وہ ساڈے حق چ دعا ہو گئی سی ہے تے وقت سانو خیر بھی ہو گئی سی. چھڑے سلام دے جواب
جواب ادو ملن دے بھی قائل ہو کہ وہی سو تو خدا کو نا امید تھی گئے ہو جناب ماں بدولت دے کافر ہون وچ شک قطن کو او مشرق تیرے نال اور ڈھنگ کھیڑ سی آؤ مومنا او اکسی مولوی جی لگیا ہو ہتھوں لوگاں دی دل جوئی دی او ویسی لوگ اکثر یار اے مولوی ضدی نہیں اے جنازہ پڑھ چھوڑیا تو آ کے حالانکہ مار کا گالی کٹ دے رہندے ہن تے مولانا مدمین صاحب ایڈے کھلے پھپھارا لائے تے دل لائے جو آ کے جنازہ چ پڑھیا تہاڈی تعریف ہو سی فلانا دے مولوی صاحب بڑے چنگے بندے سنے گوئے تے لت نہیں دیندے بھاوے کوئی چار واتھو گلاں ہی کر لوے مت وی بھنے کھلے ہوندے انہاں دے جنازہ چنازہ تیمارداری انہاں کول وگوا پچھواں علاج کرا اللہ پاک فرماندا ہے ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین میرے نبی نو وی اجازت نہیں کہ مشرک واسطے جنازہ چپڑے تے مولانا محمد امین صاحب یا سعید صاحب یا فلانا صاحب یا دوسرا صاحب یا تیسرا صاحب جدا محمد رسول اللہ جہیں دے نال دا اللہ دے دربار دے اندر ہور موتی بھی پیدا کوئی نہیں ہویا انمول جوہر سید البشر ہے اللہ پاک دی کھان رحمت دا گوہر تے جوہر ہے انمول مقام تقدس رکھن والا ہے جدا اللہ سائیں انہاں نوں جھڑک دے کے آدا ہے باویں کوئی ڈاٹھا قریبی سجن چاچا سکا ابو طالب کیوں نہ وی انے کھیل کے ٹوئے دے وچ تا سٹی سکدا ہے میرا پیغمبر تینوں اجازت نہیں جو مشرک واسطے تو نماز جنازہ چپر تے خدا دی حکمت ہے جلے بندہ کہے دے مرنےو پرنےو کھلو رہے نا تے اگلے مایوس بولو او آدن بس بھی آؤ تین تیرا چوں او چودہ طبقہ چو گیا او نہ موئدہ نہ جیت اللہ فرماندا ہے انجے سمجھن بھائے کہ مشرک جو ہے بالکل مولوی صاحب خان صاحب ملک صاحب اتنا چور چپٹ ہو گیا ہے اکا بوتھا جو ہویا ہے نا اکا ساڈی گل کائنس منی اللہ فرماندا ہے اپنے گھر کی بہ کے انجے لیکھا بیٹھے کریں دیو من کہ اتھے ساڈی دال نہیں گل اللہ فرماندا ہے جی ایو جی توں بن گیو اللہ ایہو جیا تو بن گیا تو سونیا خود پہاڑ تو وڈے ڈگ گناہ دے لائیا میں معاف کریندا نہ تھکا تو معافی منگدا نہ تھکا کس واسطے آخر او سوری تے تو کھادا ہے نہ جلے مردا پیا ہے زندگی دے ڈر تو حالانکہ او سور نہ او کھا سکدا تو پر تیری زندگی دا خطرہ تینوں آیا ہے میں تینوں اجازت دے دیتی ہے تو مجبور ہویا کھلوتا ہے حرام سمجھ کے کھا لائے حلال وقت بھی اس نے نہیں آکھیا آکھیا ہے جو حرام سمجھ کے کھا پر تو مجبور ہے اس بنا دوتے تو حرام سمجھ کے کھا چاہ میرے آنکھیں لگ کے چونکہ کھاندا پہ آئے اس واسطے ان اللہ غفور رحیم میں معاف کر دے اور مرے سیادہ خیال کرے ہور دا مرے سیا اللہ پاک نے کیسا قانون بنایا ہے ہر معاملے تے میرے کول مایوس ہون والے مشرک نو تو اپنے کول مایوس کر چھوڑ تیرے نال کئی امید نہ لگے اس نو جے کئی لگی ودی ہوے پیو جی پچھڑنڈ کٹھے او موہدہ جو اس دا چکل چوتھی چوکل کٹ چھوڑے اپنے گھر چ بیٹھ کے بھی آکھے جویں پتھر تے جلم نہیں لگ دی انجے موہد دے تے میرا کوئی ڈھنگ ولنگ نہیں لگ سگ اللہ اللہ یا ایوہ الذین آمنو او ایماندارو جی اللہ جی کیا دیو کے حکم تیرا میرا حکم ہے کہ جڑا میری توحید سکھاون والا محمد رسول اللہ
کنہ دے حق چ مشرق نو مایوس کرنا ہے؟ مشرق دی عادت اللہ دا نبی جے تڑی باہر رہ ونی، توجہ ہے نا، جے تڑی باہر رہ ونی او تڑی تا نیڑے آندے ہی نہیں، جڑے ویلے اللہ دا پیغمبر گھر دی حویلی چ وڑ ونی ول بوہے دیروں بھی نہیں، جنو بوہا نہ ہووے ادو کھل ہو کے سڈ مرن دن میرے پیغمبر نے ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون ان الذین ینادونک من وراء الحجرات او لوگ جڑے محمد رسول اللہ نو سڈ مرے دن تے کتھوں کھلو کے سڈ مرے دن ورا الحجرات جدو بوہا ہی نہ ہو، جدو دروازہ ہی نہیں، پچھلے پاسوں کھلو کے سڈ مرے دن آیا کلو میتھو پوچھے تا میرا پیغمبر سارے دے سارے آدھے نہیں کھوتے دے کھوتے لا یا کلا کھوتا لا یا کلو میں اپنی بولی چ تمہارا ہوندا الو دے پٹھے بے کل ڈھڈ دے ڈھڈ مومن آدمی دا کام ہے اللہ دے پاک پیغمبر جڑے ویلے باہر ہوویں اس ویلے آ کے سامنے آ کے سڈ مار کے گل کرنی ہوندی یا دروازے تے کھلو کے سڈ مرن دے تے جڑے ہوندے نے مشرک یہودی انہاں دی عادت اے کہ محمد رسول اللہ نو حجرے دیاں دیواراں دے پچھلے پاسوں کھلو کے سڈن دن جتھے نہ کوئی دروازہ نہ کوئی بوہا سمجھ آندی پئی نے؟ تساں انج نہ سڈیا بولو تے جتھے مڈو کوٹھا ہی کوئی نہ ہوے تے انج سڈن والا سڈے کلا او کون ہو سی؟ انہاں واسطے آکھیا جڑے مدینے ونجے نا اتھے حجرہ کوٹھا ہے نا محمد سائیں دا آکھو صلی اللہ علیہ وسلم تو اللہ فرماندا ہے جے باہروں کھلو کے سڈ مرے ہو تو لا یا کلو میرے کھوتے جیوے کھوتے ہیں تو جتھے کوٹھا ہی نہیں جھگا ہی نہیں مکان ہی نہیں حجرہ نہیں تو اٹھا ہی کھلو کا کہ صلوات و سلام علیک یا رسول اللہ ایک اور بن سی تو سمجھ سو مشرک تے سوکھا جے اللہ دے نہیں نہیں اے تا ہے او جڑا حجرے دے باہر سڈے ولو اللہ صبر حتا تخرج الیہم لکان خیر لہم اے میرے پاک پیغمبر کیڑے بے وقوف ہیں کیڑے نامراد ہیں کیڑے پلیتاں دے پلیت ہیں الو دے چرخے صبر انہاں دے کولوں نہیں ہو سکیا کیوں صبر وہ کرے جنوں امید کہندے نال ہوے جنوں اللہ نال امید نہیں اتاول کریں دا جویں کتا کرا حاضر بھجدا وہ کڑا کھدے دے سجے دے گور بنائی دے ہیں ایک واری او کڑا لک لوے نہ کتا وات بھویں سیر وچ مارو کوہاڑیاں تے کیڑے ہی پے بیٹھو تے نا تائیں او کڑا علی لا کو نوں بھول دی مومن آدمی دا کام ہے او صبر تو کام لیندا ہے بھاویں سو سال وی اونوں کھلونا پوے
انہوں پتا ہوندا ہے محمد کریم دی بے ادبی ہوندی ہے، جے تڑی آپ نہ باہر نکلن او تڑی سڈ کوئی نہیں مرندا۔ لو اللہ صبر حتا تخرج الیہم لکان خیر لہم۔ انہاں واسطے چنگا اے صلاح بنیا کہ چپ کر کے کھلوتے رہے نا، جداں اللہ دے پاک پیغمبر باہر نکلے نا تاں سڈ مارے نا۔ حالانکہ انہاں اتاول تا کیتی ہے، کیوں؟ انہاں نو پتہ ہے جو ہن قبر وچوں تا حجرے وچوں تا قیامت تو پہلے نکل نہیں سکدے، ہنیا بکواس کرنے شروع کر دیو۔ اچھا ایک دسو خبر، ہوں میں سڈے نا مولوی صاحب اور مولانا جی السلام علیکم۔ السلام علیکم۔ ہاں کی گل ہے جی؟ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم مولانا۔ مولانا کی گل ہے؟ اکھے جی السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ایمان نال دسو جی، ان رتی اکل دی تو لتر تو کام لے سن کے نہیں ہے؟ بولو بھائی اوترا تو گل تو دسے دا کائی نہیں، تو انجے چوکی بھائی نا السلام علیکم۔ السلام علیکم۔ ہاں وہ بھی جی سنتے بیٹھے ہو، جیتا جاگتا اللہ دا پیغمبر ہوئے بیٹھا، تینے کوئی آ کے سلام علیکم یا رسول اللہ، سلام علیکم نبی پاک کرے کیا نہ ہے؟ کیا نہ ہے؟ السلام والسلام علیکم یا رسول، کیا نہ ہے خنزیر آدھا کے السلام والسلام علیکم، ہوں لے ترا وقتی ہے تو تے کے کوئی نہ، یہ تو آپ ادنا جا انسان ہی سمجھ سکتا ہے، بغیر مقصد دے ظاہر کیتے دے انجے کہنو سڈ ماری رکھنا، یہ بے وقوف دا ہی کام ہے، سیانے بندے دا کام نہیں۔ پر کیوں وہ سڈ رہا ہے؟ اس واسطے کہ اس نو اللہ نال امید، اللہ نال امید ہوندی تا اللہ دے حکم تے صبر کرے۔ ہاں صبر کر سکدا ہے تا او بندہ جس نو اللہ نال امید ہے، اس نو چونکہ غیر نال امید ہے اللہ دے آکھے لگدا ہی نہیں۔ لو اللہم صبروا حتا تخرج الیہم۔ بھائیو صحابہ کرام نبی پاک نو دروازے تو بھی نان سڈیں دے، کیوں نان سڈیں دے؟ توہین تے بے ادبی دا خطرہ ہے، کیوں؟ جو اللہ دے پاک پیغمبر دا ہر لحظہ اللہ دی عبادت تے استغفار کے گزردا پیا ہے، مت گھر دے امور خانہ داری دے اندر دخیل ہو رہے ہوں، یا اللہ دی عبادت وچ مشغول ہوں، یا انہی ازواج متحرات کلو بیٹھے ہوں، تاوی محمد کریم دا جس حال وچ بھی بانا ہوئے اللہ دی عبادت کلو خالی نہیں۔ اس واسطے نیند دی وجہ تو ایک دوے دے سر دے نال سر ٹکر کے کھوپریاں بھجن تے لگ وئیں دیاں، مگر سڈ مارن دی جرات کہے وچ نہیں ہوندی۔ اج کدائد ساری زندگی اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو کہے سڈ نہیں ماریا، جڑا صحابی بھی ہوئے رسول کریم صلی اللہ علیہ وسلم دا تے ول دروازے تے آ کے اچے اچے سڈ مارے، اج کسے نہیں کیتا۔ جے کوئی کرے ہاں تو اللہ برداشت بھی بالکل نہیں کریندا۔ اللہ فرمایا ہے او میرے پاک پیغمبر دے ساتھیو، باہروں آ کے سڈ نہیں مارنا، پورا سال دروازے تے چپ کر کے کھلونا پوے، اتھے تا کھلوتے رہے ونیو، مگر سڈ نہیں مارنا میرے پاک پیغمبر نو، میرے پیغمبر دی توہین ہے۔ سدین دا بھی ایک کھلوتا ہے رسوفیہ، سمجھ آتی کوئی؟ للو نہ بنے بن کے پیچھا
تھکڑ تھی باؤ یہ سڈین دا ہی کھلا ہے, انتظار ہی نہیں کریں دا. پوچھی دینے انتظار کیوں نہیں کریں دا, تو تا آنا ہے رات ہی نکل کے تے اممہ ہونا دے پھران دی بھی آکھا لوں دا تے اور چھڑا ہی تھا ہی انتظار چے کر باہر نکلن دے پرے دا دل پوچھ دے کہ قیامت تو پہلے قبر چو باہر کوئی نہیں آ سکدا اس واسطے اتاول کریں دا ہے سڈا مقصد جو ہے دنیا نو بھی کھاواں کہ واقعی یہ عاشق بھی ہے نال یہ مذہبی کو الگ باقی پبلک نال اتاں نکھر سکنا ورنہ جی حیا دی رت ہی ہوندی اللہ نال امید ہوندی سال بھی انو کھلونا پوے ہاں پیغمبر دے دروازے تے کھلوے ہاں پر سڈ نہ مارے ہاں محمد اٹھے ون کے سڈ مارنا جائز ہے نبی پاک نے بولو ہاتھ کھڑا کرو جڑے آتے ہو یونادون کا من ورائل حجرات حجرا جڑا میرے پاک پیغمبر دا ہے اس حجرے دے باہروں کھلو کے جڑا سڈ مارے اکثر لا لا یا کلو ہر سمجھ آ گئی نے کوئی نہیں سمجھ آئی کوئی نہیں سمجھ آئی يُنَادُونَكَ مِنْ وَرَاءِ الْحُجُرَاتِ جڑا حجرہ ہے محمد کریم جڑے حجرے چے او کہندا حجرہ ہے عائشہ صدیقہ والا ہے کہ نہیں بولو ہے اما عائشہ لائقہ فائقہ اشیقہ لسیقہ کہیلا سجیلا امیلا تہیلا نسیمہ نصیبہ حبیبہ اشیقہ ودیدہ محمد رسول اللہ عائشہ صدیقہ دا حجرہ جس وچ محمد رسول اللہ دا وجود مقدس موجود ہے اللہ فرماندا ہے یُنَادُونَكَ مِن وَرَاءِ الْحُجُرَاتِ جڑا حجرے دے باہروں کھلو کے سڈین دن لا یا کہلون کون ہے نو مول تو مسلمان ہیں ویجو سمجھا پہ ویجو وہ بن سر مسلمان جڑا پیغمبر دی توہین کرے وہ مسلمان ہوندا ہے اللہ سبحان اللہ وَلَوْ أَنَّهُمْ صَبَرُوا حَتَّى تَخْرُجَ إِلَيْهِمْ لَكَانَ خَيْرًا لَهُمْ اے میرے پاک پیغمبر ہوئے جو بے وقوف لوگ وَلَوْ أَنَّهُمْ صَبَرُوا جے صبر تو کم لیں دے حتی تخرو جائی لئیم اپنی مرضی نال ڈھلک ڈھلک کے ٹوریا میرے محمد رسول اللہ اپنے آپ جے تو باہر نکلیا اگو کھلوتے ہوں منا لکان خیر اللہم انہاں دے واسطے بڑی چنگی گل ہوے آج تو تھڈے ہوے کھیا تے تو انہاں دے حق وچ دعا کرے اللہ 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 پاک دے پاک پیغمبر دا مقام تقدس کیو جی عجیب اللہ پاک نے بنایا اے میرے بندیو منن والو جیوے مشرک میرے کل مایوس ہو گیا ہے میرے نال امیدہ اسنو کوئی نہیں تو سمیں ایہو جنہیں انہیں دے خدمت کرے ساں صاحب کے آپ نے بھاول پر ہو گئے صدیق کے متعلق کہا تھا کہ اگر توبہ توبہ توبہ
اے بھائی ہوں کسے لکھیا ہے میرے کو تحقیق کرنے واسطے میں تو وہ لفظ بھی نہیں بول سکتا یہ جو لفظ دا تصور کرن والا ہی مرتد دے جی ابو بکر صدیق قائل ہوندا تو ادھر کون مائی دلال فتوے لاوانا لے جن کی گل محمد بھی نہیں مرے دا صدیق وہ ہوتا ہے جن کی گل محمد کریم بھی نہیں مڑے گا صدیق وہ ہے مثال سنو میں آپ نہیں بٹھا دوں سنو مثال جنگ دے اندر جنگ بدر دے اندر مشرک جڑے ہیں وہ گرفتار ہو کے آئے قیدی بن کے آئے اللہ دے پاک پیغمبر صحابہ کرام کو پوچھے آئے کہ ہن مشورہ کرو انہاں نوں قتل کریے یا چٹی لائے کے انہاں نوں بولو دو تھڑے بن گئے ایک تھڑا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دوجا تھڑا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا حضرت صدیق اکبر دے مقابل وچ تھڑا دوے صحابہ کرام دا او تھڑا صرف رائے دیوان والا عمر ابن الخطاب آدن یا رسول اللہ مسے اللہ سائیں ساڈے کوائے لیٹ دتن سانو بدیاں کاونی کھاتی ودیاں مسے قبر چٹ ساڈی اینڈ تے چڑھے ہن میری مرضی تا اے ہے سدیا شدیا کوئی نہ لو تنا سارے گھر کا چھوڑائیں اج کر کے قتل کروا جیوے جیوے ساڈے وچوں کہے دا کوئی سکا سوڑا کھلائے اودے ہاتھ چ دیو تے آکھو توں اپنے پیو نو قتل کر توں اپنے پتر نو قتل کر توں اپنے بھرا نو قتل کر بے شک جیڑا میرے زیادے سکے سوڑے کھلوتے نے مینوں دیو یا رسول اللہ ویکھو میں انہاں دیاں تندیاں چھک کے رکھ دیندا بالکل چٹی تے فدیا کوئی نہ لوے اللہ دے پاک پیغمبر رسول کریم فرمایا او میرا ابو بکر تو کیویں آنا ہے حالانکہ نبی علیہ السلام آپ آتے ہوں دیان او عمر انت لسان من اللہ تو کہیں اللہ دی جد بھی تو فرش تے بلیندہ کھلو نہ ہے تے عرش تو قرآن نازل اللہ پاک کر دیندہ بس لگ دے مشکل مقام تے اللہ پاک فرما دے ہوں دیان او عمر تو نہ بولیا کر تیرے بولن دی ضرورت کائی نہیں تو چپ کر کے کھلوتا رہا کر جے کہیں لے بول پویا انہی ملوم ہوندا اے بول تے او بول دا لگا کھلائے ہکو تول ادو اے بولے ہاں ادو او بولنا شروع کر دیندا آیات تا محمد رسول اللہ تے نازل ہوندیاں پر اللہ پاک فرماندا اے تیرا بولیا اے تے وقت میں وی بولیا اس واسطے تیرے رنگ تا تیرے چڑھے ہوئے میرے پیغمبر مگر صداقت اس دی وی کئی ایڈی اچھی اے بولیندا زمین تے تے میں بولیندا عرش بریم تے اے تے باوجود اللہ دے پاک پیغمبر حضرت عمر دے پاسے توجہ نہیں کیتی ابو بکر صدیق تو کچھ دن بول سجنا جنہیں تو آکھیا میں محمد انہیں کرے صدیق اکبر فرمائیں دن میری مرضی ہے یا رسول اللہ کہ انہاں نوں قتل نہیں کرنا چاہیدا فدیہ لے کے انہاں نوں چھوڑ دیونا چاہیدا ہے چھوڑ دیونا چاہیدا ہے ہو سکدا ہے انہاں دی جان بخشی ہو پوے تے مت اسلام قبول کر گھنن اسلام دے اخلاق کلو متاثر تھی پوے دشمنا نال بھلا چ کریے
ٹھر کے ٹل ونی وے جے دشمن دے سر تو تا وت کچھ نہ کچھ امید لگدی اے کہ ہو سکدا اے دے کول کوئی چنگیائی دا تخم نکل آوے۔ اللہ دے پاک پیغمبر نو بت دو حضرت عمر روکیا دین یا رسول اللہ غنیمت دا موقع اے ویلا ہتھ نہ ونجائے اوتھے خدا دی نے دسو جلدی میں انہاں دی سارے دیاں گردن لا چھوڑا۔ اللہ دے دشمن اج ساڈے پوک تلے آئے پہن بچ کے لگے گئے تا وت اگاں اے ہور خرابیاں کرے سن۔ اللہ دے پاک پیغمبر فرما دے نو مارا میں ابو بکر صدیق دی گل نو نہیں ولا سکدا جڑا مشورہ دیتا ہے صدیق اکبر میں وہ قبول کرنا ہے۔ لو چٹیاں انہاں کولوں لو فدیے تے چھوڑ دیو انہاں نوں، میں اپنے ابو بکر صدیق نوں اس معاملے دے اندر ترجیح دینا۔ یا سارا کیتا چھوڑ دیتا انہاں نوں تا جو اللہ پاک دے دربار وچ اٹھا پھا لگ دیے آیت نازل ہوندی لولا کتاب من اللہ لسبق۔ او کائنات والو سن لو، اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ، جے میں اگے اپنی لو محفوظ دے اندر ایک گل لکھنا چھوڑی ہوندی جو انج انج میرے محمد رسول اللہ نے حضرت ابو بکر صدیق دے آکھے لگ کے تے او دوے دھڑے دی گل نہیں مننی تے میرے دشمنوں نو چھوڑ دیونا ہے تے میں او تو معاف کر دیونا ہے، جنک وی نہیں دینی اپنے محمد نو۔ جے میں اگے گل لکھنا چھوڑی ہوندی تا کہ او وی اللہ مسکم فی ما اخذتم، اے جڑے تساں چٹی لے کے چھوڑ دتی آئی میں سارے نو عذاب وچ مار دیواں۔ پر اگو صدیق دی رہ آ گئی اے، اس واسطے میں کہ کیتا ہے اگے گل لکھ چھوڑیا کہ میرے محمد کریم نے ابو بکر صدیق دی رہ دے اتے عمل کرنا ہے۔ مینوں بھاویں ناراضگی وی ہوئی تاوی میں قرآن اپنے محمد نال نہیں کرنی۔ ابو بکر صدیق دی رائے ہوندی تا محمد رسول اللہ نہیں پرکھ سکدا، میرے جہے تا لکھوں کٹھے ونجن ان کون ہوئے۔ اے اصل اے الزام لاوان والا بندہ جڑا ہے خود دا اپنا عقیدہ ہی نہیں۔ جی ابو بکر صدیق اٹھی کے آدھے نا مردے نہیں سن دے، اے کتے دا پتر نہ منیا۔ جی آخن ہاں جو سن دے ہن، انشاءاللہ اسا سب تو پہلے اعلان کرایا کہ مردے سن دے۔ آگئی سمجھ؟ صدیق اکبر دی رہ بھی توڑے ہوندی اسا قرآن دیری نہ وکھایا حدیث دیری نہ وکھایا۔ کیوں؟ جلے صدیق دی بات محمد نہیں لوٹا سکدا، میں کتھے اٹا سکدا؟ صلی اللہ علیہ وسلم۔ او خیال کرو ایماندارو، مشرک وت اڑنگڑیاں مرندے پے نے، انہاں نو اپنے کولو مایوس کر کے رکھیا ہے جویں میرے کولو مایوس ہوئے ودن کما یا سل کفارو من نصحاب القبور۔ جویں قبراں دے وچ انہاں دے ترکے پین گلے سڑے ہوئے، جویں اے اللہ دی رحمت کولو مایوس ہو کے تر گئے، انہاں انہاں جیندیاں نو ہی اپنے کولو مایوس کر کے ٹریا ہے تاکہ تہاڈا تے میرا کھاتا ہکو بن ونجے۔ وت تساں جانو تے میں جانا، تساں غلطیاں جے کیتیاں وی سہی تا معافیاں بغیر منگے تے میں دیندا رس۔ مخلص لوگ پیو پوتر نواد ہے وانیو میاں میاں فتح دین فوت ہو گئی، فوت ہو گئی تے او جنازے چ وانج تے رل، پر جڑے او دے چھوڑ نا جڑا وڈیرا چھوڑ نا او دے کولو گھسٹی کے لگے کیڑے جو او ویکھے جو کیڑا اونوں پتہ لگ ونے جو فلانے دا چھوڑ۔
گلن والے تے لانا تے ونجن والے تے لانا کیڑی اللہ دی رضا لے کے ویندا مسلمان دا حق نہیں سمجھیا انسان دا حق نہیں سمجھیا نہ خدا دا حق رکھیا ہے نہ خدا دے رسول دا رکھیا ہے نہ رسول دی سنت دا رکھیا ہے ویندا اُتھے بدتی تے مشرک دے جنازے تے پیا ہے جیندا جنازہ محمد کریم ہی نہیں پڑھ سکدا حضرت علی آ کے آکھیا یا رسول اللہ ان عمک الشیخ الزال لقد مات میرا باپ تیرا چاچا گمراہ چاچا بڈھڑا چاچا ابو طالب تیرا چاچا میرا باپ تیرا چاچا یا رسول اللہ مر گئی اللہ دے پیغمبر فرما دے فذهب فوار وانتے پور سٹیس وانتے پور سٹوس میں تک کھاتے دا نہیں راندا یہ ایو جے چاچے واسطے دعا منگا اللہ دے دربار دے اندر اللہ پاک فرمایا منگن دی اجازت بھی نہیں کیوں جڑا دعا منگدا ہے اللہ تے آس رکھیندا بولو اللہ تے جن دے واسطے منگدے پئے ہو اس نوں تو اللہ تے آس کائی نہیں مدعی سست تے گواہ چست جدا مرن والا نا مراد سور اللہ پاک دے اُتے آس کوئی نہیں رکھدا تساں کیڑی آس تے دعا پر منگدے ہو میرے پاک پیغمبر اے دعا تا انہاں واسطے منگیندی اے جنہاں نوں آپ نوں ہی آس ہوے اپنے اللہ دی ذات تے آ میرے پیغمبر آ جنہاں نوں میرے اُتے آس اے تے غلطی انہاں کول ہو پندی واستغفر لہم اللہ اللہ پاک دے اگو انہاں دے حق دے اندر درخواستاں کردا تو نہ تھک تے درجے بلند کریندا انہاں دے میں خدا نہیں تک تو آپ مایوس ہیں تے تساں آس لا کے دعا کھلے منگدے ہو 70 واری وی دعا منگے پیا میں قبول کوئی رب تی تو ہوئے نا جن دے واسطے جنازہ پڑھنا ہے جن دے واسطے دعا منگنی ہے وہ ہونا ہے جنوں کہیں دے نال آسے تے انہیں غلطی کر کھلوتا ہے غلطی دی معافی پہ منگین دیے جڑے نا مراد نو پیر گھمن شاہ نال امید ہے مردے نال امید ہے حضرت صاحب دے ٹوکرے نال امید ہے حضرت علی دے مدرنے نال امید ہے غازی عباس دے کھوتے دی لڈ نال امید ہے اس واسطے دعا کر دیو اللہ فرماندا کو غیرت کرو مشرک تواڈے کولو مایوس ہو جاوے بالکل پھر جتنی آساں تواڈیاں ساریاں پوریاں کرن والا کون ہے مشرک دا کم ہوندا ہے عبادت غیر اللہ دی کریندا ہے جی اللہ واسطے کرے تا غیر اللہ دے دربار وچ بھجیندا ہے کہیں دے واسطے کرے یا تا مڈھو کریندا ہی کہیں دے واسطے نظر نیاز سور پکار رکوع تے سجدہ ہے آنا تے جانا ہے یاری تے باری ہے چھوٹی شریف تے وڈی شریف اگلی شریف تے وچلی شریف تے پچھلی شریف تے چگلی شریف جیڑا کچھ کریندا ہے یا تا کریندا ہی عبادت بھیجیندا ہے تے کریندا ہے غیر اللہ واسطے تے جے مشرک اللہ دی عبادت وی کرے تا پہلو بلٹی کریندا ہے غیر اللہ دے دربار وچ کدے کیوں او پہلو نو قبول کریں دین تے ول اُتا دھکا دے دین تے آپے اُڈدی ویندی ایماندار عبادت بھی کرے بہتا کہیں دی جڑی عبادت کرے بھیجیندہ بھی ہے تا کہیں دے دربار چو مشرک تے موحد چ مومن چ فرق ہے مشرک یا تا عبادت تھڈیو اللہ تو سوا غیراں دی کریندا ہے تے جے اللہ دی وی کرے تا آدھا ہے پہلو ویندی ہے کدے درود شریف عبادت ہے کہ نہیں بولو او بولو
اللہم صل علی محمد والا آل محمد کما صلیت علی ابراہیم والا آل ابراہیم انک حمید مجید۔ یہ عبادت ہے کہ نہیں؟ کیوں عبادت ہے؟ اللہ نو پیا سڈ مرندا ہے، کیا تھا؟ اللہم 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 اللہ نو سڈ پیا مرندا ہے، عبادت بنی کہ کوئی نہ۔ مومن آدمی جدو بھی درود پڑھتا ہے، جدو بھی عبادت کرندا ہے، آ کرندا ہی اللہ واسطے ہے، تے سڈ مرندا ہی کینو ہے، تے بھیجیندا ہی کئی دیر، تے مشرک جدہ بھی کرے سڈ تا اللہ نو مرندا پرا دا پہلو ویندا رسول اللہ دیرے، پہلو کئی دیر ویندا فرشتیاں کی بٹڑیاں بن کے چھٹے وجے دے ترنگل چا کے ترنگڑیاں ٹوکریاں بھر کے اتو سی کے اصا درود اکھے جلا پڑھنے آئے نا، یہ فرشتے کٹڑیاں بن کے لائے جن کی دے نبی پاک دے دربار کی دے ہن دیاڑے قیامت دے اللہ پاک آکھے بھائی جڑی عبادت ہوں وہ تو آتی ہے سیدھی کہیں دے دروازے پہ، تیری تو گئی ہے ادے، تو ثواب کتوں لو ہے؟ نہیں سمجھ آئے؟ بولو ثواب دیونا کہے، یہ تو رسول اللہ نے ساری زندگی سکھایا ہی وہ مسئلہ ہے جو ثواب دیونا کہے۔ غلطیاں تساں کرتے معافیاں تساں منگتے آؤ تے ثواب ثواب دیونا ہے، میں ثواب تا ہوے جو تیری عبادت آوے، ادے تو بھیجی رکھی ہے گٹھڑی بن کے کئی دے ہاتھ سیدھی نبی پاک دے رہندے تھے، عبادت تو وہی دیئے پہلو کہیں دے دروازے تھے۔ مومن آدمی عبادت کریں دا ہی اللہ دیئے بھیجیں دا ہی کئی پھرے پڑھی ہوئے تو فرشتے گھڑی بن کے نبی پاک دے لائے ہوئے تھے، جو اتھو پڑھی ہوئے تو اتھے آپ وہ مرکاؤنے ہاں کافر ہے رکھ، اے میاں علی دا چھوڑے نا ڈبل کر کے فتوہ لائے فید اتے پیش پڑھتے ہیں کافر مشرک مدت صبر انہاں دا ہاتھ وچ اللہ ہمیشہ کو آڈ نکلیا کھلا بھائی مشرک تے مومن وچ بڑا فرق ہے نا، اللہ فرماندا مشرک نو نیڑے اوکا نہ ٹھکن دے آئے، ایک رتی برابر بھی تیرے اتے امید نہ رہے جو آکھے میرا اس دے وچ اے فلانے کام وچ اس تے میرا سانج کھاتا ہے نا، کچھ نہ کچھ فرق ضرور پائے ونجے تاکہ پتہ چلے کہ مومن آدمی جو کچھ کردا ہے کہیں دی امید تے کردا ہے، تے مشرک جو کردا ہے او غیر اللہ دی امید تے کردا ہے، غیر دی امید تے توڑے سارا کچھ بھی اپنا وجود ضائع تے برباد کر دے وے سوا لعنت دے کچھ نصیب نہیں ہوندا، تے مومن آدمی لو انفق احدکم احدکم مل الارض ذهبا لن يبلغ مد احدهم ولا نصیفا او کما قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر فرماندے نے جے کر کوئی غیر نال امید رکھن والا ہے لین دے معاملے چ دین دے معاملے چ مرن دے معاملے چ پرنے دے معاملے چ بدعت دے معاملے چ شرک دے معاملے چ جے غیر اللہ دے اتے امید رکھن والا ہے تا مل الارض کلہا جتنی زمین اللہ پاک دی موجود ہے
ساری زمین خیرات صدقات سارے کھنڈا سٹیون زمین نظر بھی نہ آوے ساری زمین نو لکا کھنے او دا صدقہ خیرات اللہ دے رستے دے اتے خرچ کرن دا ارادے تے کرے پیا او میرے ساتھیو جڑے ایمان دے مقام تانوں نصیب ہوئے تواڈے وچوں جے کوئی جواں دی لپ چا دے وے جواں دی جو دی لپ چا دے وے چونکہ تواڈیاں امیداں اللہ نال ہن تواڈی لپ جواں دے نال پوری زمین دے اتے صدقے خیرات کرن والے مشرک دا مقابلہ وت وی نہیں ہو سکدا ایک جو دے برابر ایماندار دا خرچ کیتا ہویا مشرک دے 14 طبقہ دیاں بادشاہیاں دے خزانیاں نالوں وی چنگا الیوم یئس الذین کفروا من دینکم فلا تخشون وخشون الیوم احل لکم الطیبات وما علمتم من الجوارح مکلبین تعلمونهن مما علمکم اللہ او کتے جیڑن جس کتے نو شکار دا طریقہ تساں سکھایا چا او موحدو کوئی نو ساڈے مارے اللہ موحدن پوریا شرطاں نال کتا شکرائے بازے چرو گے چوزے ہن تے سارے جاندے ہو شہید ہاں تری ناک کاؤ کا پیادا تری رکھ پاولیاں نو بھاگ لگ گئے خدا سبحان چار دیہڑے اگے آو آوے بہریاں تے چوز تے چگلے تے کتھے رہندے ہو جس پرندے نال شرطاں سکھائیاں نے شکار دیاں شکار گو نکلے آئے تساں اپنے اس جانور نو کتے نو سٹے آئے ششکارے آئے تے آکے لے لے آئی ہوگی ہوئی موتیا نا بڑے عجیب رکھنے کتے دے نا شاہ جان رکھی ہوئے ہوندے ماریا سو گٹ کر اللہ پاک فرماندا ہے تقدیر پڑھ کے چھوڑے کتا شکار نو ون کے اس نے پکڑیا ہے کھاتا نس انہی چمبچ لائے کے اٹھا ہی دبا کے بیٹھا ہے پچھا ویتا ہے تیری انتظار پہ کریں دا ہے ایڈا سکھیا ہویا ہے تیرے وگر تو پہلے وہ شکار مر گئی اللہ فرماندا ہے تکبیر پڑھ کے جڑا وہ کتا چھوڑے آیا اسے کتے نو میں خدا چھری والے حکم وچ رکھ آئی پر بسم اللہ تے کھاون تے زور دے کتے دا مارے ہویا تا کھا لویں مشرک دا دتا ہویا کدا ہی نہ پیا کھا الیوم احل لکم الطیبات ایدے عرس دا ایدیاں قوالیاں دا ایدے نوراتیاں دا ایدے چالیاں دا ایدے تیجیاں دا ایدیاں رجبیاں دا ایدے عشوریاں دا ایدے ربیاں دا ایدے محرماں دا ایدے سفراں دا ایدیاں نوراتیاں دا ایدے اکیہ تے چالیاں درباریاں دا ایدا جتھوں جتھوں دا کوئی وی ذبح کیتا جائی وہ مردہ مر ونجو بندہ کتے دی ماری ہوئی تا کھا لویں مشرک بھاویں نہ دھو کے وی تکبیراں پڑھ کے ذبح کھلا کرے اے سور تو وی زیادہ پلیت ہی ایدے نیڑے نہیں وجہ نعرہ تکبیر ہوٹل کو لکھ دیو تو منہ چ پانی ٹائ پم دے کراری بھاجی ریتی پئی ہے ہوٹل دی ہے کہ کوئی نہ یہ جڑے چھڑوا کے وچھائی تو ودن سارے وائیں دبین دے نو تو
گھر دے آئے نا گھر تے آکھے تینو تے بھاجی چلن دے والی نہیں آندا کنیاں جائیاں اتھے جو کتا کھا کے آیا بیٹھا اتھے گھر دا کیویں حلال دا چنگا لگے ادن دو پھلکے پھٹے ہوٹل تو کھا لئی ساں پھلکے نہیں جناب پھلکے تے گھر ہی پئے اصل جڑی لذت اس حرام اچ ایتھے حلال اچ نہیں گھر اچ مشرک دی سبا کیتی ہوئی نہیں جیویں ذبیحت ہو ذبیحت مرتد دے مرتد دی سبا کیتی ہے یہ قطن گنجائش پائی اليوم أحل لكم الطيبات وطعام الذين أوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم جڑے اہل کتاب ہیں یہودین یا عیسائی ہیں او تہاڈی ذبیحہ کھا سکدے ہیں تساں انہاں دی کھا سکدے ہو انہاں دے کولو ساک لے سکدے ہو رشتہ جاندے ہو نا دے نہیں سکدے دے لائے سکدے ہو کیوں اہل کتاب آلیاں دے دین دے مٹھ وچ تا لا الہ الا اللہ ہے پر مشرک دے تا مٹھ وچ لا الہ الا اللہ کوئی نہیں او یہودی تے عیسائی انہاں دے دین دی ابتدا وچ لا الہ الا اللہ قرآن وچ اللہ فرماندا ہے اے میرے پاک پیغمبر کیوں لڑدے کھلوتے مر کے نو آخ آؤ جیڑا کلمہ تیرا تے میرا سانجا ہے اس سے تے اکٹھ کر لواں تے آؤ لڑدے کیوں میرے نال تعالوا الی کلمۃ سواء بیننا و بینکم اللہ نعبد الا اللہ لا الہ الا اللہ یہودی دے دین چیہے پیا عیسائی دے دین چیہے پیا او دین جڑا مڈھو شروع ہو جائے مشرک دا تا مڈھی ترکا ہویا ہے اس واسطے اے دی ذبیحہ نہیں کھاونی اہل کتاب دی ذبیحہ وطنی کھا لو کئی سمجھ لگدی پئی نے او بولو ایا سوچ سمجھ کے کھادا کرو دے چلو لگا دیر ہے گھر تے وہی نیا بولو تھو کہہ رہا بعد جو کھا لیتا غوشت نہ کھادا کرو غوشت ہاں تے متا پر ایک مسئلہ ہی گوشت جو تسا نہ کھاؤ تے لہو ڈال او تے جائز ہے پر چمچہ اسے گوشت اللہ اس نے جڑے نال پا کے دکھنے ڈال دعا چمچہ ہوئے تبھی شکل آئے لگے تو کھوے آئے ڈال ہی نہ پا بالکل بندے دا پوتر تو کریندا ہی نہیں بہرام دے نیڑے ونجنا کس واسطے جڑی چیز وچ شبہ پائے ونجے مشکوک چیز تا اونج نہیں مسلمان کھا سکدا پھر نہ انہاں نو زبا دا پتہ بڑے پاک باز وی ون تا انہاں نو کوہن دا پتہ کوئی نہیں ہوندا انہی اکھ جنوں دے اللہ اکبر بس بس بڑا مشکل بس جتنا کچھ بھی کرے مومن آدمی جس نو اپنے اللہ نال آس ہے اللہ نال امید ہے او ہر ایسے کم تو بچے جڑے کم کرن نال او تے ایمان تے کچھ سٹ لگے یا دھچکا لگے خیر اتھے گوشت کرن والے مسلمان تے کئی ہو سے نہیں ہاں ایک ساڈا لڑاکا جنا ودا ہے نے ٹھاکر مسلمان گوشت کرے دا تو گل کرے دا مت بولے شکر کرو مسلمان کسائی بھی ہے کہ کوئی نہیں یہی بڑی غنیمت ہے سانو تو مسلمان کسائی ادھر کوئی نہیں لگتا اس کو لائے ونجا تو سب پچھو رنڈن ہوندے ہو بچڑے اچھا خیر توجہ کرو جزاک اللہ اليوم یئس الذین کفروا من دینکم فلا تخشوہم واخشون انکم مت مشرک نو غیر اللہ دے پجاری نو اللہ نو چھڑ کے غیر اللہ دے نال امید رکھن والے نو
اپنے کو بالکل الگ کر کے مایوس کر دیو، مایوس کرے سو تا کہ کرے آئے فغسلوا وجوہکم وایدیکم الی المرافق، ہو نماز پڑھ سو تہی قبول ہوسی، ان اقمتم الصلاۃ وآتیتم الزکاۃ وآمنتم برسلی وعزرتموہم واقرضتم اللہ قرضا حسنا، ہن میرے رسول دی عزت کرے سو تہی ثواب ملسی، جے میری عبادت کرے سو تہی ثواب ملسی، تے جے کر انہاں نو مایوس نہ کرے سو، نماز نال پڑھن نال ہی کوئی فائدہ کوئی نہیں، پیغمبر دے کلمے پڑھن نال ہی تنوں ٹکے دا فائدہ کوئی نہیں ہوگا، ساری صورت اللہ پاک نے جدی، نتیجہ کیا نکل دا؟ اللہ پاک فرما دے لَنُكَفِّرَنَّ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَأُدْخِلَنَّهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ، اے کم جے تساں کر لو، لَنُكَفِّرَنَّ عَنْكُمْ سَيِّئَاتِ، جتنیاں برائیاں تواڈے کول ہو چکیاں ہویاں، جتنیاں غلطیاں وی تواڈے کول ہو چکیاں ہویاں، لَنُ كَفِّرَنَّ، میں اپنی قدرت دا، میں اپنی رحمت دے بیلچے نال، اپنی رحمت دیاں کدالاں نال ٹوئے کھٹ کے تہاڈیاں برائیاں نوں وچ لکا کے اُتے رحمت دی بارش وسا دے سا، ہر گناہ دے معاف ہون دا اصلی اور اصلی ذریعہ ای ہوئے کہ جیویں بندہ اپنے اللہ پاک کولو مایوس نہیں ہوندا، انہیں اللہ کولو مایوس ہون والے دی آس وی اپنے کولو تروڑ چھوڑے، تاکہ دوہاں گھنا دی روئے مشرت تنگال ہو کے نکلے، نہ خدا نال آسے سو نہ بندہ خدا نال آسے سو، جتھے بھی ہو کوئی پبی مارے لگے ایہو جی آئی اقدام اگو کرے کہ وہ مایوس ہو کے پچھا ہٹ جاوے، اللہ فرماندا ہے تو میرے دشمن نو مایوس کیتی رکھ، میں تیری آسا ساریاں پور کر دے ساں، تے زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع، اخبار